التماس دعا بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین یا حمید بحق محمد یا علی بحق علی یا فاتر بحق فاطمہ یا محسن بحق الحسن والحسین علیہ السلام منک الاحسان یا کشف الکرب عن وجہ الحسین علیہ السلام اکشف کربی بحق اخیک الحسین علیہ السلام آمین آمین آمین۔ مالک اللہ تسا تمام زیوکار دا ٹر آیا بانیان دی صف عزا وچھائی عیسیٰ جے نبی کو نماز پڑھاون والا امام اپنے دربار اچ قبول فرماوے۔ مالک اللہ جتنے مومن بھی بیمار ہن، جتنی بھی دعاواں میرے ذمہ ہن، بیمار کربلا دا صدقہ حسین دے اس یوسف مزاج بچڑے دا صدقہ جڑا دہویں دے دوپہراں تو پہلے بیمار کوئی نہ، اس دا صدقہ انہاں زاداراں نو شفاء کاملہ عطا فرما۔ مالک اللہ جڑے مومن بے اولاد ہن، سینڈ رباب دی اجڑی ہوئی جھولی دا صدقہ انہاں نو اولاد نرینہ عطا فرما۔ جڑے مومن بے رزق علی ابن الموسیٰ رضا بادشاہ دی پاک نالین دا صدقہ انہاں دے رزق اچ بے بہا اضافہ فرما۔ بندے ڈھیر سارے بیٹھے ہوتے آمین دی آواز بالکل کم ہے۔ تیرا میرا 12واں امام فرمائندے جڑا مومن میرے دادے حسین دی مجلس ٹر کے آ کے بہ ویندے، اساں 14 اس انتظار چوندے ہیں جو ایک کچھ منگے تے اساں عطا کر چھوڑوں۔ کوشش کیتی کرو، آمین آکھی کرو، اپنے واسطے نہیں تو سارے واسطے دعا پیا منگنا۔ مالک اللہ اتنی دیر تک کسے مرد مستور عزادار نو موت نہ دیویں جے تائیں بھین بھرا دا شہر ونج نہ دیکھے۔ میرے مالک اللہ اسے سال انہا سارے عزاداراں نو کربلا دا سجدہ نصیب فرما۔ بانیان دے جتنے مرحومین دنیا تو ٹر گئن تو سساریاں دے مرحومین یا بالخصوص و مومن جنان دے فاتحہ پڑھنا لئی کوئی نہیں، انہاں دے بھی درجات بلند فرما۔ مالک اللہ لکھن دی ایک دعا ہے، آئی دے دور دی اوکھی دعا ہے، ساڑے امام زمن حجت خدا امام دا ہنے ظہور فرما۔ اللہم اجل ولی کل فرائے دعاواں دی قبولیت واسطے صلوات پڑھو۔ صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، ابتدائے مجلس ہے، لیکن صلوات دی آواز کم میں تھوڑا اونچے آواز نال صلوات پڑھو۔ بسم اللہ، نعرہ تکبیر، خالق دا نام بہت بلند ہے، مل کے باواز بلند نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، حلالی موالی دی پہچان، مل کے باواز بلند نعرہ حیدری۔ کوشش کرو وطوی ایک دفعہ صلوات پڑھو۔ حکم سادات دا حاضری ہو گئی، جناب دے چہرے دی زیارت ہو گئی۔ مالک تو انہوں کسے دا محتاج نہ کرے، مالک بانیان دے رزق کی اضافہ فرماوے، مالک جتنے مرحومین انہاں دے ٹر گئے درجات بلند فرماوے۔ بڑا مقام ہے حسین دے عزادار دا، سفر کیتے تو اڈی محبت اچ مہمان دی قدر کرن والے لوگ ہی وے۔ میں کہ بڑا مقام ہے حسین دے عزادار دا، خدا گواہ تو اڈا مقام رسول دی دھی جان دیئے، اسی بیان ہی نہیں کر سکتے جو تھوڑا مقام تے رتبہ کتنے جیندے رامن حسین دے عزادار، وسدے رامن حسین دے عزادار۔ جڑا وقت ریتا گئی ہے اسے وقت دے اندر میں اپنی مجلس اپنی نوکری دا اختتام کرنا چاہنا۔ ابتدائے مجلس سے جھولی پھیلا لویں، عزاداروں ماتمیوں شام دے بہروں کر بیٹھے سفران دی سنگتن مانو رت رومن اللہ بیمار امام دفن۔ جڑے عزادار رومن دی نیت تے آئے ہو، ماما دھیاں پردے دے اندر یقیناً تشریف فرمائیں، فضائل جتنا بھی پڑھا ہا لیکن تھوڑے جڑیاں پردے دے اندر بھائی جان آندیاں نو مسائب سنن آندیاں۔ میں کہ شام دے باہروں
کر بیٹھے سفران دی سنگتن مانو رت رومن اللہ بیمار امام دفن عزاداروں ماتمیوں میرے بیمار امام ارادہ کیتے جو میں پھپھی دی قبر دا تعویز بند کراں ساڑھے بکھر دے علاقے دے بہت بڑے عالم دین گزرین علامہ حسین بخت جاڑا صاحب اپنی گلزار خطابت کتاب دے وچ لکھے ہے جو ارادہ کیتا نہیں جو میں پھپھی دی قبر دا تعویز بند کراں فضا سین ہاتھ بن کے آدھیے باکر دے لکھوں منی اجازت دینے میں آخری وار رول موئی دا چہرہ ویکھا جی میں بسم اللہ کر رہا ہے بلند کردہ میں زندگی دا نہیں پتا اجازت دینے میں آخری وار رول موئی دا چہرہ ویکھا بیمار فرمیندے نما اجازت میری سین فضا قبر چ لتھیے کہ ڈٹھے کفن ہنجوان دے نال پسا ہوئے بند کفن دے کھولیں لب پہ ہل دین کن لے آواز پیان دیئے حسین بین نو قبر چ رومن تو روکن اللہ کوئی نہیں حسین بین کو اتنا رنی ہے جتنا تیرے رومن دا حق بندائی بین نو قبر چ رومن تو روکن اللہ کوئی نہیں ماتمی جوان ازاداروں میری سین فضا توجہ میرے پاس رکھنی ہے میری سین فضا قبر تو بہر آئیے بیمار امام ہاتھ بن کے آدھن اما فضا آ وطن جو لیے اچھا رو کے آدھیے باکر دے لکھوں منی کیڑا وطن تو ازاداریں تیری ہے نکل ویسی باکر دے لکھوں منی کیڑا وطن بیمار فرمیندے نما وطن مدینہ رو کے آدھیے تیرا ہو سی وطن مدینہ میرا ہونے ایو وطن ہی جتھے رول موئی دی قبر ہی ماتمی جوان ازاداروں بزرگ ذاکر پڑھ گئے جو 34 یا 35 سال میری سین فضا آلیہ دی قبر دی مجاوری کیتی ہے درجات بلندوں میں استاد غزنفر عباس گوندل دے وہ پڑھ دے راندے ہیں جیندیاں نال ہر کوئی نبھا لیندے قبرہ نال نبھاون بہوں اوکھیے ماتمیوں 35 سال زندگی دا ایک حصہ ہے معمول میری سین دا کے ہویا روزانہ فجر دی نماز تو فارغ ہویا پانی دا جام چاہ کے چرستے تے ونج کھڑو ویا آندے ویندے لوگن پانی پیوا ویا اگر کوئی اجرت دے ویا گنڈ کر کیا میں کوئی غریب ہاں وہ میرے باکر تے سجاد جے بطر لوگا کہ نہ ضعیفہ غریب نہیں تے پانی پلائندی کیوں ہے اچھا رو ویا تے رو کیا نہ رو آؤ ایک تسے دی ماں نہ اندہ منگوڑ بھول دے نہ میں پیواوڑ تو تھک دیا ماں دیاں تیرے حق کی دعا کر کے ٹر جاویں رو کیا تسے دی ماں نہ اندہ منگوڑ بھول دے نہ میں پیواوڑ تو تھک دیا عزادار ماتمی تشریف فرماؤ رو بیا تے رو کیا اگر ضرور اجرت دین دے ہو وقت دعا منگو نا شالا رات رک گئی ہو ویسا ہے جملہ نہیں سمجھے شالا رات رک گئی ہوئے آج بھی مولا لے جاوی بس 2-4 جملے گلنا تے اس دے بعد ایک وین آج بھی مولا لے جاوی اس چرستے تو 8 کلومیٹر بندے غریباں لا قبرستان جتے حسین دے سینے دا تویز دفنے ماتمی اللہ درجات بلند کرے بابا ناصر شاہ مانگو والا لے دے او پڑھ دے انہیں جڑا اے 8 کلومیٹر آلیہ دی قبر تو معصومہ دی قبر تیں رستہ ہے نا اس دوران رستہ کوئی نہیں کنڈے ہی کنڈے ہیں گڈڑی فضا ٹوری اتنی ہے جو پیران دے نشانہ نال رستہ بن گئی ہے رو کے آدھی ہے میں کیویں چھوڑا معصوم حسین دی دی مرحبا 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 میرے حصے دے ہنجو آ گئے عزادار ماتمی عزادارو جنہ پہلی جمعرات ایسنا اس غریباں لے قبرستان بڑی دے روایت سمجھا لئی میرے حصے دی ایتھے مجلس ہو ویسی ماتمیوں پہلی جمعرات جنہ غریباں لے قبرستان چاہیسنا بڑی دیر تلاش کر دی رہی ہے تے حسین دی قبر نسل دی ایک بندے تے دورو نگاہ پہ اس قریبا کیا دیئے بندہ خدا تیرے علم چہے آئی تو کچھ عرصہ پہلے رات رومن اللہ کہہ دی ایتھے اپنی کہہ دین بہن نو دفن کر گئی ہے یہ تو آئے ہی رومنے تا ہے کر چھوڑے ماتمیوں جنہ کہسنا تیرے علم چہے کچھ عرصہ پہلے ایتھے رات رومن اللہ کہہ دی اپنی کہہ دین بہن نو دفن کر گئی ہے بھائی جان جڑا اس بندے جواب دیتا ہے ہر عزادار دی نکل ویسی اس بندے کہ ضعیفہ خیال کر آج ہے جمعرات دی رات ہر قبر تے چراغ پیا جل دے جیڑی قبر تے چراغ نہ ہوئے وہ رول بھئی سجا دی بھیڑ دی قبر ہے ختم ہو گئی میری پڑھائی ماتمی ہو آخری لفظ تے کوین عزادارو جنہ آخری دفعہ آئیے معصومہ دی قبر تے رو کے آدھیے دی مظلوم دی آج دے بعد میرا راہ نہ ویکھے ہون میں تھک تو سا میرے آلے پاسے ویکھو میں وین دے قریب آگیا تو سا میرے ویکھو ماتمی جوانوں رو کے آکھیا آج دے بعد میرا انتظار نہ کریں ہون میں تھک پہیاں قبر حال ونیا
معصومان دی قبر چو آواز آوے اما میرا نانا راضی اما میرا دادا راضی اما انج کوئی کسے نال نہیں نبھوندا جی میں تو ساڑھے نال نبھائیے اما دینو ہکے گل دا جواب دے میرا سجاد جا رات روندا ودے یا رات رک گئی سے اوکھی اٹھی معصومان دی قبر تو آئی آلیہ دی قبر تے رو کے آدیے بین مظلوم دی میرے اوکھے تے بھاویں سوکھے نب گئیے اگر ایمیں جنگلاں چ رول کے مر ونجاں کل نو لوگ گلے دے سن مدینے والے سیداں دی دائی جنگلاں چ رول کے مر گئیے قبر حل گئیے سین آلیہ دی قبر ہی چو آواز آئیے ہیں اماں تے تو کوئی بے وارے سے اماں انہوں سڑ مار نہ جرا تیرے نال مہاراں چھک داری ہے اما انہوں سڑ مار نہ جرا تیرے نال پتھر جھل داری ہے لاہور آلیو ہی کتھ رکھیس آلیہ دی قبر تے منہ میری سین دا مدینے آلے پاسے پھر گے بی بی آدھی سجاد او میڈا مہاری بچڑا میڈا دلہ تیری جھولی ہوئے آ میڈا سارو ہوئے آ جنازہ ہی پڑھا ہوئے آ قبری چاپ لہا ہوئے آ عزادارو فضا سین گل کی تھی ایڈو بیمار امام دی کیڑی حالت زہر ملی ہوئی جگر دے ٹکڑے دیاں جھلیں دیاں پھئیل میں شام والے پاس منہ کر کے آدن دادی تو ہی دورے میں مجبور کوشش کردہ ہمیں مطا سید سجاد راضی ہوئی اور رو رو کے آدن دادی تو ہی دورے میں مجبور عزادارو جملے کے سنن محمد باکر جلدی دنال ٹر دو یا پیو دے قدمات جھنے اور رو رو کے آدن بابا دادی کیڑے ویلے دی بکیا چھوڑ کے آ گئی ہے امام دی آواز آن دی ہے میری او دادی نہیں میری بزاران دی سنگ دیڑے درباران دی سنگ دیڑے نالے باکر لال شریف کدی کسے دے احسان نہیں بھول دے تو تا موقع دا گوائے او ویلا یاد کر جڑا یزید دے دربار چ 9 گھنٹاں دی پیشی آئی انہاں 9 گھنٹاں دے دوران میریاں پھپیاں کدی سجا پیر چاویں نہ کدی کھبا پیر اللہ دی قسم فضا نہ سجا پیر چیندی آئی نہ کھبا پیر اور رو رو کے آدھی آئی متا میں پیر چاواں کہ بدماش دی نگاہ لیا دے پیر دے آوے سیدہ دے باکر لگا وانیا آج شام دے باروں ڈاڈی جی میں بسم اللہ کرا تھوڑا سارا مزاج بلند کر زندگی دا نہیں پتا ابتدائے مجلس سے میں تا دعا دے کے جا رہے ہیں رو رو کے آدن باکر لال لگا وانج آج دادی دا آخری ویلے ماتمی جوانو علم امامت نال سجاد دا پتر شام دے باروں آئی ہے کہ ڈیٹے کوئی پرانی جائی قبر آئی جندے تے متھا رکی بیٹھی آئی اور رو رو کے آدھی سجاد ویلے آسے جندائی مرویزی عزادارو یا پاسے نالو آواز ہے دادی محمد باکر دا سلام تڑیب کے اٹھی آدھی آج پتہ لگے تیرے بیوں میں نو دائی سمجھے اور کوئی آویا یا نہ آویا میرے سجاد دا حق بندائی میرا بزاران دا سنگ دیا درباران دا سنگ دیا امام دی آواز آن دیئے دادی گلے نہ دے میرے بیوں نو زہر مل گئی ہے لاہور آلیو زہر دا نام ہے فضا تڑیب گئی ہے تڑیب کے آدھی زہر دی کیڑی لوڑ آنے اور رو رو کے آدھی ہی کو شام دا نام ہی کافیا تے سجاد نو زہار دی جاتے سجاد تا مر گئے آئیو ویلے جدالو جی پڑھائی آئی تھائی چھوڑ دے ماں میرے حصے دی نوکری ہو گئی ہے چل وقت ہی آخری وین سن اور رو رو کے آدھی امام دا پترے آپ امام میری زندگی ودھا میں مدینے لے جا تھوڑا جو رومنا لا کوئی نہیں میں جا کے سر دے وال کھلے سا ماتم کرے سا باکر دی آواز آن دیئے بابے آپ بھیجے جا کے دادی نو کفن دے میں دفن کرے آسمان دو مو کر کے آدھی بارے الہ سجاد تو پہلے میں نے موت دے عزادارو فضا درو پرواز کر گئی ہے سید موجود ان امتی ذاکرہ غسل کفن پڑیا قدا لئی اتنا دا میری سین دا جنازہ تیار ہوئے پڑھاونا لکھوئے نہیں محمد باکر کلا کھڑائی عزادارو یا ایڈو جنگل دے باروں فضا دے چون پتران دا گزر ہوئے رو رو کے آدن دیکھے کوئی غریب کلا کھڑے سیدہ دے مادی جی میں بسم اللہ کرا ختم ہو گئی پڑھائی عزاداروں باتمیوں چون بھرا ٹور دیو امام دے کو لائن اور رو کے آدن مسافریں پردیسییں دسیاں کون مر گئی سیادی آواز آن دی یار میری دادی جنگلہ چو رول کے مر گئی
آدن گھبرا نہیں اسا تیرے نال جنازے ہی پڑھے سوں تیرے نال قبر اچ لہے سوں ماتمی جوانو اگے تیرا میرا امام کھڑ گئی ہے پیچھے فضا دے پتر کھڑ گئے لاہور آلے ہو جڑا آئے ہی رومانے تا ہے کر چھڑے سی عزادارو ایتھے شریعت دا مسئلہ ہے جو جنازے تو پہلے ورسا دے کولوں پچھڑا پول دے امام کڑ والا کیا دندہ دی اجازت دے میں جنازہ شروع کرا آدھے میرے کول کیوں پچھ دے میرا ہی دے لال کیڑا رج دے سیدہ دے بھول نہیں سنیان محمونہ دا پترے مامر جی میں بسم اللہ کرا ختم ہو گئی پڑھائی عزادارو جنازے تو بعد چھوڑ دیتے سارا مضمون چون پھرا امام دے قدمت جھڑن اور رو کے آدن مولا ساری زندگی توارے دروازے تے رہی ہے آج ساری ماں مر گئی ہے اگر اجازت ہوئے اسا ماں دمیت وطن تے لے جاؤں بس بے جوانوں ختم ہو گئی میری پڑھائی فضا دے پترہ ماں دمیت چاہے جڑے ماتمی بیٹھے ہو عزادارو فضا دے پترہ ماں دمیت چاہے غریب آلے قبرستان کو لو گزر ہوئے ہیں میاں تو جھکنا شروع ہوئی ہے داؤد ڈٹھے کوئی نکی جائیں قبر آئی جائیں دے چو رسیاں لے ہاتھ بہ رہے نا قبر حال گئی ہے قبری چو آواز آئے ہر موڑت میرے نال رہی ہے تے ہونے کیوں ہے وطن تیارے اے شام جی ہلکے دماتمی ہاتھ بلند کرے زندگی دا نہیں پتا میں پہلے آکے ابتدائی مجلس سے جڑے ہلکے دماتمی ہاتھ بلند کرو جنہاں نو ہاتھ مل لئی عباس دا صدقین ایو ماتم اللہ ہاتھ اپنے سارتے رکھتے میں وین کرا عزادارو چون بھرائی میں ماں دے میت نال بہ گئے اور رو رو کیا دے نمہ جاگے وڈا پتر بلنا یہی باندھ کفان دے کھول گئے نا دیئے بسم اللہ حسن آگی ہے واتواز ہے اما نکا پتر ملن آئی بسم اللہ حسین آگی ہے تڑیب کیا دینا ماں حسن تے حسین نہیں داؤد تے یحییٰ ملن آئے نا داؤد تے یحییٰ دا نام ہے فضا دا میت حال گئی ہے میت جو آواز ہے یہ ماں حسنین تے غازی دی میرے نال نہ ہونے الواہ میرے پتار ہوندے آندے کربل وچ میری سین دا جی سارتے ہاتھ رکھ چھوڑ زندگی دا نہیں بھی پتا عزادارو داؤد اگے ودھے وین آخری ہے اور رو کے آدھے اما ایک گل دی سمجھ نہیں آندی تے سنو سڑیا کڈن ہے جڑا سڑن دا نام ہے فضا دا میت حال گئی ہے میت جو آواز آندی ہے داؤد کیا دساواں بہوں حقلان دیتیاں ویلے او جدو شمار خیامی چی آیا اور رئی جن دی آلیا خیمے ویچ اس چادر ویچ ہاتھ اللہ اللہ نت اللہ